السلام علیکم، دس از خوشبو خان اور ہم وش کر رہے ہیں اپنے آنے والے نئے سال کو جو کہ 2021 آ رہا ہے۔ میری بیسٹ وشز اس کے لیے ہیں، بیکاز کہ ہم نے جو 2020 کھیلا ہے، بہت برا کھیلا ہے۔ اللہ میاں کسی کو نہ دکھائے۔ پوری دنیا نے جو فیس کیا ہے، لاک ڈاؤن، جو یہ وائرس تھا، اللہ کرے کہ جو آنے والا نیا سال ہے 21، وہ ہمارے لیے بہت ہی اچھا ہو، ہمارے ملک کے لیے بہت اچھا ہو۔ ہمارے لوگ جو سارے 2020 میں بہت ڈسٹرب رہے ہیں، اللہ میاں ان کو سب کو خوشیاں دے اور سب کے لیے ہی 21 جو ہے وہ بہت بیسٹ ایئر ہو۔ اور کیونکہ ہم لوگوں نے بہت ساری ٹینشنز دیکھی ہیں 2020 میں۔ نام اتنا خوبصورت ہے 2020، بٹ ہم نے بہت فیس کیا ہے، برا فیس کیا ہے 2020 کو۔ میری بیسٹ وشز ہیں 21 کے لیے اور سردار کمال آفیشل چینل کے لیے بیسٹ وشز ہیں۔ اور ان کی طرف سے، ان کی ٹیم کی طرف سے بھی جتنے ویورز ہیں، جتنے ہمارے چاہنے والے ہیں، جتنے فینز ہیں، سردار صاحب کے جتنے چاہنے والے ہیں، ان سب کی طرف، ان سب کو بہت بہت ہیپی نیو ایئر۔ اور اس کو لائک کیجیے، اس کو شیئر کیجیے، سبسکرائب کیجیے، اس کو کمنٹس کیجیے زیادہ سے زیادہ۔ ہمارے جو سردار صاحب ہیں، بہت ہی ہمارے خوبصورت آرٹسٹ ہیں، ویری ٹیلنٹڈ۔ میں بہت بڑی فین ہوں سردار صاحب کی، تو پلیز جتنے میرے بھی فینز ہیں، وہ سب اس چینل کو سبسکرائب کریں، لائک کریں۔ Thank you. ہاں جی، انشاءاللہ 2021 خوشیوں سے۔ میں ایہہ کہنا چاہواں گا کہ امانت چن صاحب دے ڈیرے تے آئیے تے گانا سنے بغیر چل جائیے، ایہہ زیادتی ہوئے گی۔ چلو جی، مائیک پھڑیں جی۔ مائیک جی، مائیک تے گانا۔ وہ دے دیں مرزا صاحب کو۔ جی، جی سر۔ Thank you sir. سا رے گا پا دھا سا رے گا، گا رے سا دھا پا گا رے سا۔ تیرے ہتھ وچ ساڈی بانہہ ماہیا، چھڈیں نہ وے ڈھولا، چھڈیں نہ۔ تیرے ہتھ وچ ساڈی بانہہ ماہیا، چھڈیں نہ وے ڈھولا، چھڈیں نہ۔ بھاویں جھڑکاں دیویں ماں، بھاویں جھڑکاں دیویں ماں، ڈھولا چھڈیں نہ۔ تیرے ہتھ وچ ساڈی بانہہ ماہیا، چھڈیں نہ وے ڈھولا، چھڈیں نہ۔ ڈھولا۔ او ڈھولا ماہیا، ڈھول سپاہیا۔ تیرے ہتھ وچ ساڈی بانہہ۔ او چھڈیں نہ، چھڈیں نہ۔ ساڈی بانہہ ہن چھڈیں نہ۔ نہ بانہہ چھڈیں، نہ کسے نوں ٹگا چھڈیں۔ تیرے ہتھ وچ ساڈی بانہہ ماہیا، چھڈیں نہ وے ڈھولا، چھڈیں نہ۔ واہ جی واہ۔ بھاویں جھڑکاں دیویں ماں، بھاویں جھڑکاں دیویں ماں، ڈھولا چھڈیں نہ۔ تیرے ہتھ وچ ساڈی بانہہ ماہیا، چھڈیں نہ وے ڈھولا، چھڈیں نہ۔ آ تیرے ہتھ وچ بانہہ، کریں نہ نہ، بانہہ چھڈیں نہ۔ ہائے ہائے۔ چاہ ٹھنڈی نہ۔ ہائے ہائے۔ آ بانہہ چھڈیں نہ۔ ایہو جیہی بانہہ تے کوئی دیکھدا نہیں تے۔ چھوٹا منڈا باہر کڈھیں نہ۔ ہائے ہائے ہائے۔ ہتھ وچ ساڈی بانہہ ماہیا، چھڈیں نہ وے ڈھولا، چھڈیں نہ۔ بھاویں جھڑکاں دیویں ماں، بھاویں جھڑکاں دیویں ماں، ڈھولا چھڈیں نہ۔ تیرے ہتھ وچ ساڈی بانہہ، ڈھولا چھڈیں نہ، ڈھولا چھڈیں نہ۔ معزز ناظرین، 2020 کے آخری ایام چل رہے ہیں۔ یہ 2020 اس پوری دنیا میں بڑی مصیبتیں لے کر آیا۔ یہ کسی کے لیے بھی اچھا نہیں رہا، کیونکہ کرونا آ گیا تھا۔ اب نہ جانے یہ کیا وائرس ہے۔ اللہ کریم پوری دنیا کو اس وائرس سے پناہ دے۔ یہ عذابات میں شامل تھا۔ 2020 لوگوں کے لیے پریشانیوں کا سال تھا۔ اللہ اللہ کر کے اب یہ سال ختم ہو گیا ہے۔ ہماری سب کی یہ دعا ہے کہ اللہ کریم نیا سال 2021 تمام عالم اسلام کے لیے اور ساری دنیا کے لیے رحمت اور برکت لے آئے۔ آمین۔ یہاں بہت سارے فنکار تشریف فرما ہیں۔ ابھی ہم ایک لائیو شو میں ہیں، تو سردار کمال صاحب ہمارے یہاں تشریف لائے ہیں اور بڑی خوبصورت بات انہوں نے کی ہے کہ آؤ مل کر دعا کرتے ہیں کہ اللہ کریم اس وبا کو ہم سے دور کہیں لے جائے۔ آمین۔ دنیا میں جتنی بھی وبائیں ہیں، عذابات ہیں، اللہ ہمیں ان سے پناہ دے۔ آمین۔ 2021 سب کے لیے ایک خوبصورت سال ثابت ہو۔ آمین۔ جو پیچھے پریشانیاں گزری ہیں، لوگ بھول جائیں۔ جو بیمار ہوئے، اللہ کریم ان کو شفا دے۔ آمین۔ جو اس دنیا سے رخصت ہو گئے، اللہ کریم ان کا حساب آسان کرے، آمین، اور ان کی منزل آسان فرمائے۔ آمین۔ میرے پاس ایوب مرزا صاحب تشریف فرما ہیں، میں ان سے گزارش کروں گا کہ وہ آپ کے لیے 2021 کے جو خوبصورت ایام اب شروع ہونے جا رہے ہیں، اللہ پر ہمیں یقین ہے کہ یہ ایسا ہی ہوگا۔ ایوب مرزا صاحب اس کے لیے کیا کہتے ہیں، آئیے۔ جی، بہت شکریہ حاجی افتخار ٹھاکر صاحب، اور اللہ تعالیٰ آپ کو جزا دے اس بات کی کہ یہ 2020 گزرا، جیسا بھی گزرا، اللہ تعالیٰ نے بہت اچھا، جو اللہ کرتا ہے اللہ کی طرف سے ہے، لیکن 2021 اللہ تعالیٰ آنے والا سال ہمارے لیے خوش آئند ہو اور اللہ سب کو خوشیاں دے۔ اور یہ سردار کمال صاحب ہمارے ساتھ تشریف رکھتے ہیں اور ان سے بھی ہم گزارش کریں گے کہ اس کے بارے میں آپ کیا کہتے ہیں۔ جی، السلام علیکم۔ 2020 بائے بائے، 2021 آ رہا ہے اور سارے سیریس ہو گئے نیں 2021 ویکھ کے۔ ایہہ 20 دے ڈرے ہوئے، 21 چ وی نہیں ہسنا چاہندے۔ ان شاء اللہ تعالیٰ ساڈی اللہ نے ڈیوٹی لائی ہے ہسان کھڈان تے، اسیں ایسے طرح تہاڈی خدمت چ حاضر رہواں گے۔ سال بدلے گا، لیکن نہ ایوب مرزا صاحب دا رنگ بدلے گا، نہ مانے چند صاحب دا رنگ بدلے گا، لیکن لافٹر بدلن گے، دنیا بدلے گی۔ ایہہ ہاسے آن گے تہاڈے چہریاں تے۔ اللہ نے سانوں ڈیوٹی لائی ساڈی کہ تہاڈے چہریاں تے اسیں مسکراہٹ لیانی ہے، اور ان شاء اللہ تعالیٰ جد تک ساڈے ساہ ساہ ہے، اسیں تہاڈے چہریاں تے مسکراہٹاں بکھیردے رہواں گے۔ تے میں کہواں گا کہ امانت چند صاحب دے ڈیرے تے اسیں ایس ویلے بیٹھے ہوئے ہاں، تے امانت چند صاحب نوں دینے آں جی مائیک۔ ایہہ لو جی چند صاحب، السلام علیکم۔ امانت چند صاحب۔ ہاں۔ السلام علیکم، میں ہوں آپ کا امانت چند۔ رات کے بعد سویرا ہوتا ہے اور اللہ بے نیاز ہے، اللہ اچھا ہی کرتا ہے ہمیشہ۔ یہ سن 1920 جو یہ کورونا کی وجہ سے کچھ مایوسیاں پھیلا گیا ہے، اور 2021 میں جو آغاز ہو رہا ہے، اس میں دعا کرتے ہیں ہم گناہ گار لوگ کہ یا اللہ، اللہ تعالیٰ یہ خوشیوں کا سال ہو اور پوری دنیا سے یہ جو وبا ہے، کورونا ہے، وہاں سے بھی بھاگ جائے، یورپ، امریکہ ہے، وہاں سے بھی چلا جائے۔ پوری کائنات سے جی۔ پوری کائنات سے چلے جائے جی۔ اللہ تعالیٰ سب کا ہے اور یہ وبا دور ہو جائے اور خوشیاں آ جائیں اور اللہ تعالیٰ توفیق دے اپنے انسانوں کو۔ میں کوئی برا نہیں کہہ رہا، لیکن انسانوں کو یہ ہمارا رائٹ ہے، ہمیں ایسا کرنا چاہیے کہ غرور، حسد، دکھاوا، ظلم، یہ دور ہو جائے انسانوں سے۔ آمین۔ تو بڑی ایک اچھا ماحول ہو جائے گا۔ دعا کرتے ہیں ہم سب فنکار، ہم فنکار دعائیں دیتے ہیں۔ معزز ناظرین، ساتھ یہ صنم جٹ ہیں، ہمارے اس ڈرامے کی اداکارہ، یہ بھی کوئی پیغام آپ کے لیے دینا چاہتی ہیں، کیا کہیں گی؟ جی، السلام علیکم۔ ماشاءاللہ، جو بھی وقت ہوتا ہے اللہ پاک کا بہت خوبصورت وقت ہوتا ہے، اور انشاءاللہ دعا ہے کہ آنے والا سال ہمارے لیے بہت خوشیاں لے کے آئے، بہتر آئے، اور سب دوستوں کو ہم خوش کر سکیں انشاءاللہ۔ اور آپ لوگوں کے بھی لیے ہمیں دعا ہے کہ اللہ پاک آپ کو بھی خوش رکھے، اپنے حفظ و امان میں رکھے۔ Thank you so much. ماہ زیب صاحبہ بھی ہمارے پاس موجود ہیں اس وقت، اور لکیلی یہ بھی آپ کو ایک پیغام دینا چاہیں گی نئے سال کے لیے۔ جی۔ بس ٹھیک ہے، رہن دیو، جدوں اک لیڈیز کولوں لے لیا، پر کوئی گل نہیں۔ تسی تے اونج ای میرے مگر ہو۔ کیسا سردائی گھٹن والی ڈوری ورگا منہ تہاڈا۔ السلام علیکم everybody, I'm Mah Zeb. I'm here for giving you the پیغام of New Year. میری طرف سے سب لوگوں کو بہت بہت ہیپی نیو ایئر۔ ایک سال چلا گیا ہے اور 2021 سنا ہے بہت ہی زبردست آنے والا ہے۔ آپ سب کو مبارک ہو، سب کے لیے لکی ثابت ہو اور سب لوگ ہمیشہ اللہ کی پناہ میں رہیں۔ Thank you so much Thakur صاحب۔ 2021 آ رہیا، سب واسطے مبارک ہووے، خیر تسلی دا آئے۔ آمین۔ شکریہ جی، بہت شکریہ جی۔ دیہاتی صاحب نے بھی اپنا پیغام نوٹ کرایا ہے۔ اوہ، مینوں معاف کر دینا۔ وہ امانت چند صاحب نے کہا تھا کہ ہر رات کے بعد ایک سویرا آتا ہے۔ جی، جی، جی۔ اور یہ بات بالکل کنفرم ہے۔ آپ پہ کیوں نہیں آیا؟ ایہہ چاہ پیندے نیں۔ میں تھوڑا سا لیٹ ہو گیا ہوں، وہ ذرا گاڑی پہ آ گئے تھے، میں چنگچی پہ۔ اوہناں دی تے جو حالت اے، اوہناں دے تے اج تک چور نہیں آیا۔ کوئی گھر چ کجھ ہووے تے کوئی چور آوے نا۔ کیا بات ہے۔ بابا چھڈی نا ڈھولا، ڈھولا۔ آغا صاحب نوں دو کرسیاں دیو، اک استاد جی، ایتھے آؤ، کتھے چلے؟ نہیں، آغا صاحب آ گئے نیں نا۔ نہ، میں ایدھر بہنا، تسی بیٹھو۔ یار، کول، کول تھوڑا۔ آ جاؤ، آ جاؤ۔ آغا صاحب آئے پچھے۔ نیں ایتھے۔ بسم اللہ۔ تاریاں دے اس وچوں۔ گلے چ بوکر پھرن والی۔ ٹھہر جا مرے۔ لو جی، لاہور لے جاؤ۔ اوہ کیچ ہو گئی سی۔ اوتھے ای لافٹر آ گیا سی۔ اوتھے آ گیا سی لافٹر، اگے ودھاؤن دی لوڑ ای نہیں۔ گلے چ فٹبال لگنا۔ ایہہ آ جاوے تے فیر کم نہ آ جائے۔ جی، السلام علیکم، میں آغا ماجد، آپ کا ایک چھوٹا سا فنکار۔ 2020 اللہ کی رحمتوں سے گزر چکا، 2021 کا سٹارٹ ہونے کو۔ میری اور میرے سب دوستوں کی دعا ہے کہ اللہ پاک اس سال کو ہم سب مسلمانوں کے لیے، بلکہ پوری دنیا کے لیے اچھا ثابت کرے۔ آمین۔ پاک پروردگار سب کو اپنی حفظ و امان میں رکھے۔ آمین۔ اور دعا کریں کہ 2021 میں اس وبا سے ہماری سب کی جان چھوٹ جائے۔ آمین۔ صرف ہمارے پاکستان کی نہیں، پوری دنیا کی، جہاں جہاں بھی کسی بھی مذہب سے جو بھی تعلق رکھتا ہے، اللہ پاک سب کو اپنی حفظ و امان میں رکھے۔ آمین۔ اور اس وبا سے ہماری جان چھوٹ جائے۔ Happy, happy, happy New Year. Happy, happy, happy New Year. Happy, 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 my dear. Happy, happy, happy New Year. Happy, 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 my dear. Happy, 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 my dear. تاریاں دے دیس وچوں تیرے پچھے آئی آں میں، اپنی بنا لے مینوں، سب لئی پرائی آں میں۔ تاریاں دے دیس وچوں۔ Happy, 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 my dear. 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 تیرے پچھے آئی آں میں، اپنا بنا لے مینوں، سب لئی پرائی آں میں۔ تاریاں دے دیس وچوں۔ Happy, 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 my dear. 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 تاریاں دے دیس وچوں تیرے پچھے آئی آں میں، اپنی بنا لے مینوں، سب لئی پرائی آں میں۔ تاریاں دے دیس وچوں۔ Happy, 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 my dear. Happy, happy, happy New Year. Happy, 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 my dear. Happy, happy, happy New Year. واہ جی واہ۔ بہت شکریہ آغا صاحب۔ Thank you جی۔ بہت شکریہ۔ کیا بات۔ Thank you جی۔ سب نوں نواں سال مبارک جی۔ نواں سال مبارک جی، نواں سال۔ Thank you.